والنعرہ حیدری ان جناب تو آڑے سامنے ذاکرے آلے بیعت شجر باس شجر او خطاب فرمان کے بارہ منٹ نہ دا ٹائم ہے بدس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولی کل حجت بن الحسن علیہ السلام صلواتك على إفراد حسات وفي كل ساعة الليل النهار واليوم قدنا ستم ودل ربنا تسكن وزك يا رب محمد وآل محمد صلى على آل محمد يا كاشف الكرب ونواج الحسين اكشف الكرب وكرب المؤمنين بحق أخيك الحسين يا أبا الفضل العباس أدركني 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 بحق سيدات النساء العالمين مالک کریم مولا پاک مجلس ادان قبول و منظور فرما حاضرین مجلس بانیان مجلس تے رزق عزت بخت مال جان چ خیر فرما میرا مالک آج دے دن چ اس نوکری پاک جی کریم امام حسین علیہ السلام دے وسیلے دے نال جس حضرت انسان نے جس انداز چ مالک دی نوکری ڈیوٹی کیتی ہے مالک سب دے رحم فرما ساڑھے حقیقی وارث بقیت اللہ حجت اللہ منتقم منتظر آدھی مادی مالا دادا جلد فرما رحم فرما کرم فرما رب صلی اللہ محمد وال محمد نعرہ تکبیر سارے مل کے بولیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک اہل بیت دشمن تے لعنت دوواں جہاناں دی سین دے دشمن تے لعنت سارے محبت دے نال صلوات پڑھو اللہ نہیں اس طرح نہیں کافی بندے بیٹھے ہو سارے مل کے باواز بلند صلوات پڑھو سلام اعوذ باللہ یا صبح دین امیر المومنین مل کے نعرہ حیدری سید سکلائن عائشہ عیس المشرقائن والمغربائن جد الحسنان والحسین علیہ السلام بلند صلوات الصلاة والسلام على آل سيدة الجليلة الكريمة المعصومة المظلومة صديقة الكبرى عالمة غير معلمة جڑی میری سین بابے دی قبر تے ہاتھ رکھ کے رو رو کے وین کر کے دی وکاؤ لت سبت علیا مصائب صدقے جاواں سبت علل ایام سرنا علیا علیا جڑی میری علیا سین محمد دی محمد تو بعد محمد دی قبر تے ہاتھ رکھ کے بابا امیر شاہ جی مقدم رو رو کے ویل کر کے دی بابا کوئی جانے یا نہ جانے
صدقے جاواں اگر تیرا ذہن ذکر پا کے چے تیرے حصے دی خیرات عشق دی نماز پڑھن دا عادیاں پہلی رکعت شروع میری سین اٹھ بیندن بابا کوئی جانے یا نہ جانے تو ساتھ جان دیو میں سوائے نماز دے قدا کھلوتی تے نائم بی بی آدے بابا دربار بھی تیرے منو چار گھنٹے سوالے میں صدقے جوا بی بی آدے بابا کوئی نہیں آدھا سنین دیما تھک پئیے اے بہ جاو صلات و سلام والا حسن المعصوم المسموم والحسین المظلوم المقتول اے شہید بے عرض کربلا فی یوم عاشورا عرض کردہ کھڑا شام نگر برباد تھی وے صدقے جاواں تھوڑیاں کئیاں سوڑیاں گلیاں اینا گلیاں دے وچ رول مویاں جڑیاں امن بطول دیاں میں بسم اللہ کرا بھائی جان پتران دی زندگی درازوں نے وین شروع کیتا ہے نہ ہوئے شام نار اللہ علی دیا صدقے جاواں ستائی محرم دڑی ہے ماتمیا مکاریا ودا کھڑا شام نگر برباد تھی وے تیڑیاں کئیاں سوڑیاں گلیاں اینا گلیاں دے ویچ رول مویاں جڑیاں امن بطول دیاں پلیاں ہویا کیا ہے ٹر دے میڈیاں سینی کو والا منیاں کھتیاں ڈھلیاں دربار یزید دا نیڑے آیا والا فجر دیاں بھنگا میں بسم اللہ گرہ کربلا تو کوفہ اگر تفصیل نال بڑا ڈھیر وقت لگ سی لیکن بھائی جان قریب تو ایک ویل کرنا چاہندا ماتمیا مکانی آو علی دیدی کڑیاں پائیاں کلیاں نہیں بھر جائیاں نو کڑیاں پوائیاں رب محمد قسم شریف نو دھیاں نالوں نوہاں ڈھیر پیاریاں ہو دیئے کڑیاں پا کے میری سین مقتل چاہیے پھر آدھا سلام کیتا بی بی فرمیدن کٹھا رہے خدا میرا شہید آدم ویر بھین شام ٹوری ویل آواز آئیے تو میرے ونڈے دی بھیڑا میں حق بند آئیا پہلے آئیا بی بی فرمیدن نے شبیر ویر بہت جلدی آوا لیکن میری مجبوری بن گئی اکبر دا بابا فرمیدن میرے تو وڈی کیڑی مجبوری ہے صدقے جاواں علی دی فرمیدن حسین بادشاہ تو زین تلت ہے تیرا سر تن تو جدا ہویا تیر بھی ذرا بچلن دی دے رہی 9000 بغیر تائی ہے جیڑا خیمیان ویڑ گیا کمی نہیں کو کل مرے دیا نے لوٹو تبرکات علی و بطول کے قیدی بنا کے لے چلو آل رسول کو کڑیاں پائیاں بی بی آدن حسین مشکل دنال تڑے کو لگیاں وعدہ کریں دیا سون بیٹھیاں ہر کوئی آدھے باغی مارا گیا ولسا او دنجدہ باغی نے نمازی منویج گئے میں بسم اللہ کرا زندگیاں دراز ہونے اس ویلے اتنا رومنا بے بہا غریب دے گا مچے ایک آنسو آ جائے جنت واجب ہوئے دیئے زاکر لفظ سنا سکتے ماتمیاں مکانیوں پھر آدھا سلام کر کے سارا سفر پڑا ڈھیر وقت لگ سی بھائی جان جان دے لیکن اتنا دا شام دے بہرو اتھے آل کھڑیاں جتھے آون دے لائک دیا نائن سیدہ دا پہلا ڈی گزرے بھائی جان دوجہ ڈی گزرے تریجہ ڈی چڑیے ڈیگر دا ویلوے اکبر دی مار دی بڑی کو کئیے بی بی عدل سجاد ہون میں تھاک پئیے مرحبا مرحبا سجاد میں تھاک
رفیا اتنی دیر جو گزری ہے با کر دے بابے دے ہتھ دے ایک رکائے اے سجاد لجبار پڑھنا شروع کیتا ہے تریجی ستر تے نگاہ پئی ہے پہلے رات جاری ہے ڈھیر ود گئی ہے بی بی ادی مکی مندل تے کیوں رو دے بی بی ادی تو رو سے میرا سارا پور روسی ہے بی بی ادی تو نہ رو تو میرے کافر دا سالار ہے سجاد رد کیو ود پئی ہے بے تاشر نینا عقل مار کے دے مرو منا تے کیا کرا کمینا دے ٹر دیا وے زہرا دی چادر دی وارس مرحبا مرحبا ٹر دیا وے محمد دی ہے میڈیسن فرمیندے ٹرنا میں روندا تو ہے میڈیسن فرمیندے نارو بسم اللہ پڑھ کے میری شہناز علی پڑھ کے پہلا قدم بازار چ رکھیا ہے ہر کوئی آدے حکمارو جے کٹڑاں دا وال نہیں آندا باغی دی وڈی بھیڑ ہے او مت میاں بکالی او جد شاگردو آواز بلند ہوئی ہے باغی باغی دی آواز علی دی دھی دے کناں تے آئی ہے میڈیسن فرمیندے اس کو تا خاموش علی دی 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 سترا کل دی دے رہی کہنا دیا نبضا سیدہ دا رک گیا اٹھا دیا ٹلیاں دی آواز رک گئی ہے میڈی سیل فرمید نے کیوں آدیو باغی ہے علی دی دی فرمید نے میں سجدے چمرا کے آئیا مرحبا مرحبا بی بی اد نے سکینہ او میڈی لے ایک بچڑی ڈسو بابا کس ویلے گٹھائی ہے آدھی اما اکھا نال لے دریاں کمی نظر با چلے درے میرا پیو نماز پڑھ درے ہے مات میاں مکانی آو چوتھے قدم تے علی جی دی ہے پتھران دی بار شروع ہوئی ہے علی جی دی ایک واری سجے ڈٹھا ہے ایک واری کھبے ہے جدا علی جی دی سجے کھبے ڈٹھا ہے اکل مار کے بی بی اد نے آئینہ آئینہ عباس کینگی ہے جلالیہ والا سیدہ دا رب محمد قسم ہے بھائی جان جدہ جلالیہ والے دا نام بازار چا علی دی دی چاہے سندر ران دیو باقی سارے سنگ سار سنگ تے سوارے نا عباس لجپال دا سار سنگ تے سوار نہیں ہوں دا ایدی وجہ کئی واری سنگ تے سوار کی تانے جھان پاؤں دا علم والے دا سار حقل مار کدن میں کو سنگ تے سوار نہ کرو وجہ عباس فرمیدن میں کو زینب دا ننگا سر نظر مرحبا مرحبا فرمیدن میں دی مجبوری ہے گوڑے دی گرد چو عباس دا سر پرواز کیتا ہے اتی ہے جت سین دا مام لائیا ہاتھ کربلا کپیج گئے بازو کپی گئے ہاتھ آئی کوئی نجڑا بلیا علمہ والے علیہ دے پاس لٹھا ہے اکل مار کے عدل جی میں شام دے ویچا آج حکام دیتا ہے تے انج کربال ویچ فرماوا او نا بھج دے گھوڑے آئے وہ لاشا تے نا قیدن سین سڑا ہوا فرمین دے ناما اسگر دی دھوپتے باندھی میں صدقے جاوا تینا ہتھا ویچ کڑیاں پاوا گین پور سلامتا وطا دیو تے علی اکبر